سورة التغابن. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. هو الذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن، والله بما تعملون بصير. خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير. يعلم ما في السماوات والأرض ويعلم ما تسرون وما تعلنون، والله عليم بذات الصدور. ألم يأتكم نبأ الذين كفروا من قبل فذاقوا وبال أمرهم ولهم عذاب أليم. ذلك بأنه كانت تأتيهم رسلهم بالبينات فقالوا أبشر يهدوننا فكفروا وتولوا واستغنى الله، والله غني حميد. زعم الذين كفروا أن لن يبعثوا، قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم، وذلك على الله يسير. فآمنوا بالله ورسوله والنور الذي أنزلنا، والله بما تعملون خبير. يوم يجمعكم ليوم الجمع، ذلك يوم التغابن، ومن يؤمن بالله ويعمل صالحا يكفر عنه سيئاته ويدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار خالدين فيها، وبئس المصير. سورة التغابن. بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ دے نام نال جڑا بڑا مہربان ہے نہایت رحم والا. پاکی بولدا ہے اللہ دی، جو کچھ آسماناں وچ تے جو زمین وچ اسے دا راج ہے تے اسے دی شوبھا ہے تے اسے دا ہر کاسے اُتے بس چلدا ہے. اوہو ہی ہے جن پیدا کیتا تانوں، پھر کوئی تساں وچوں بے ایمان ہے تے کوئی مومن، تے اللہ ویکھدا جو کر دیو. بنائے سو آسمان تے زمین درست تدبیر نال، تے شکل بنائی تہاڈی تے سوہنیاں بنائیاں شکلاں، تے اسی والے موڑنا جاندا ہے جو کچھ آسماناں تے زمین وچ، تے جاندا ہے جو چھپاندے ہو تے جو ظاہر کردے ہو، کہ اللہ جاندا دلاں دے بھید.
بھلا پہنچی نہیں تو انو خبر ہونا دی جڑے بیمان ہو گئے دو پہلے پھر چکھے انہیں سزا اپنے کام دی تے انہوں نے دکھ دی مارے اے ہی اے سببوں جو لیاؤں دے سنو انہوں کو پیغمبر ہونا دے صاف نشانیاں پھر آکھیوں نے بھلا آدمی سنو راہ پائے گا پھر بیمان ہو گئے تے مو موڑے انہیں تاں پرواہ نہ رکھی اللہ نے بھی تے اللہ ہی یہ بے پرواہ سلایا ہویا گمان کیتا بیمانہ نے جو ہرگز نہ اٹھائے جانگے حبیب تسی آکھو کیوں نہیں سوئے میرے رب دی ضرور تسی اٹھائے جاؤ گے پھر تو انو جتایا جائے گا جو کیتے جے دنیا وچ کام تے اے کام اللہ گے آسان ہے سو منو اللہ نو تے او دے پیغمبر نو تے اوس چانن نو جو اتاریا اساں تے اللہ نو خبر ہے جو کر دیو جس دن اکٹھا کرے گا تانو اکٹھا کرن دے دن وچ اے ہے جت ہار دا دن تے جڑا منے گا اللہ نو تے کرے گا بھلائی اتار دے گا اودے سرو بریائیاں اودیاں تے وارے گا اونوں باغاں وچ جنہاں دے ہیٹھ وگدیاں نے نہراں سدا رہن گے اوتھے ساری عمراں ایہو ہی بڑی مراد ملنی تے جڑے بےمان ہوئے تے چٹھلائیوں نے ساڈیاں آیتاں اوہو نے دوزخ والے سدا رہن گے اوتھے تے بری اے جگہ مڑ جانے دی ما اصاب من مصیبۃ الا باذن اللہ ومن يؤمن بالله يهد قلبه والله بكل شيء عليم وأطيعوا الله وأطيعوا الرسول فإن توليتم فإنما على رسولنا البلاغ المبين الله لا إله إلا هو وعلى الله فليتوكل المؤمنون يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم عدوا لكم فاحذروهم وإن تعفوا وتصفحوا وتغفروا فإن الله غفور رحيم إنما أموالكم وأولادكم فتنة والله عنده أجر عظيم فاتقوا الله ما استطعتم واسمعوا وأطيعوا وأنفقوا خيرا لأنفسكم ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون إن تقرضوا الله قرضا حسنا يضاعفه لكم ويغفر لكم والله شكور حليم عالم الغيب والشهادة العزيز الحكيم نہیں پہنچ دی کوئی مصیبت پر اللہ دے حکم نال تے جڑا منے اللہ نو ہدایت دے دیندا ہے او دے دل نو تے اللہ ہر کاسے دا جانو ہے تے آکھے لگو اللہ دے تے آکھے لگو پیغمبر دے پھر جے منہ موڑیو جے تاں ساڈے پیغمبر دے سرے نیرا پیغام پہنچانا صاف بیان کر کے اللہ بن کوئی پوجا دے لائق نہیں تے اللہ ہی اتے بھروسہ کرنا چاہیے ایمان والیاں نو اے ایمان والیو بازیاں بیویاں تہاڈیاں تے اولاد تہاڈی ضرور دشمن نے تہاڈے سو بچدے رہو انہاں تو تے جے تسی معاف کرو تے درگزر کرو تے بخش دیو تاں اللہ ضرور بخشن ہار مہربان ہے تہاڈے مال تے تہاڈی اولاد نجی آزمائش نے تے اللہ جو ہے اس دے کول بڑا ثواب ہے سو بچدے رہو اللہ تو جتوں تک واہ لگے جے تے سندے رہو تے آنکھیں لگدے رہو تے خرچدے رہو تہاڈا اپنا پلا ہوئے گا
ਤੇ ਜਿਸ ਨੂੰ ਬਚਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਉਹਦੇ ਜੀ ਦੇ ਲਾਲਚੋਂ ਸੋ ਉਹ ਹੀ ਨਿਹਾਲ ਹੋ ਗਏ ਨੇ। ਤੇ ਜੇ ਕਰਜ਼ ਦਿਓ ਅੱਲਾ ਨੂੰ ਸੋਹਣੀ ਤਰ੍ਹਾਂ ਕਰਜ਼ ਦੇਣਾ, ਦੂਣੇ ਕਰਦੇ ਹੋ ਉਸਦੇ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਬਖਸ਼ ਲੈ ਤੁਹਾਨੂੰ। ਤੇ ਅੱਲਾ ਕਦਰ ਸ਼ਨਾਸ ਹੈ, ਤਾਮੁਲ ਵਾਲਾ, ਜਾਣਨ ਵਾਲਾ ਗੈਬ ਤੇ ਜ਼ਾਹਿਰ ਦਾ, ਬੜਾ ਜ਼ੋਰਾਵਰ ਹਿਕਮਤਾਂ ਵਾਲਾ।